واجبات بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے صاحب اور عزیز ساتھیو، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن ان لوگاں کا ذکر خیر کراں گا کہ جنہاں لوگاں دے بارے اللہ رب العالمین فرماندے نے کہ مینوں انہاں اپنے بندے نال بڑا ہی پیار، مینوں اپنے انہاں بندیاں نال بڑی محبت ہے۔ کوئی باپ اپنے بیٹے دے بارے کہہ دے کہ میری اولاد ماشاءاللہ ساری اچھی ہے، لیکن فلاں جڑا میرا بیٹا ہے مینوں او دے نال دوسریاں دے نالوں کوئی قدرتی طور پہ محبت زیادہ ہے۔ اگر کسی دی ماں کہہ دے کہ مینوں میرے فلاں بیٹے نال بڑی محبت ہے، تو یقیناً بات یہ ہے کہ یہ بات بڑی خوش قسمتی والی بات ہے۔ اگر راہ چل دیا کسی وزیر نال کسی مشیر نال کسی دی ملاقات ہو جائے، اس دے نال محبت بھرے انداز نال ہاتھ ملا لے، ملاقات کر لے، اور انسان دوستاں دے اندر تذکرے کردا ہے، اپنی بیٹھکاں دے اندر اس بات کو بیان کرتا ہے، دیکھو جی فلاں چودھری صاحب نے، فلاں وزیر صاحب نے، فلاں مشیر صاحب نے میرے نال محبت کا اظہار کیتا ہے، اور انہیں کہا جناب جی تسی میرے بندے ہو، لیکن جنہاں دے بارے رب العالمین اعلان کر دے کہ اے بندے جنہاں دے اندر یہ خوبیاں نے وہ میرے بڑے محبوب بندے نے، میرے بڑے پیارے بندے نے۔ اور پھر ایک اور بات بھی ہے، میں قرآن پاک کی آیات کو نکال رہا تھا اور غور کر رہا تھا کہ اللہ رب العالمین نے اپنے بندیاں دیا خوبیاں بیان فرمائیاں اور صفتاں بیان کی دیا، تے کیا کہ اے اوصاف دے حامل لوگ میرے محبوب بندے نے، اللہ نو کتنا پیار ہے کہ اللہ نے اپنے انہاں بندیاں دیا خوبیاں نو قرآن بنا کے مصطفیٰ دے نازل کر دی۔ آئیے ذرا غور کریے کہ کیا وہ خوبیاں جن خوبیاں کی بنیاد پہ اللہ کی محبت حاصل ہوتی ہے، انسان اللہ کا محبوب بندہ بن جاتا ہے، اللہ کا پیارا بنتا ہے،
اللہ اودیاں یاریاں دے تذکرے قرآن اندر کر دے نے اللہ اودے نال محبتاں دے تذکرے اپنے قرآن دے اندر کر دے نے کہ او صفتاں ساڈے اندر موجود نے اگر تے او صفتاں ساڈے اندر او خوبیاں ساڈے اندر موجود نے پھر اس رب کا شکر کریے کہ جس رب نے ساڈے اندر انہاں خوبیاں کو پیدا کر دیتا اور اگر ان اوصاف دے اندر انہاں خوبیاں دے اندر سی کمزوراں پھر کوشش کریے کہ اپنے اندر انہاں خوبیاں کو پیدا کر لئیے اور ذرا غور کرنا کہڑے خوش قسمت لوگ نے کہ جنہاں کو اللہ رب العالمین فرما رہے ہیں کہ منو انہاں لوگاں نال بڑی محبت ہے منو انہاں نال بڑا پیار ہے اللہ فرماندے میں ان اللہ یحب المتقین بے شک اللہ نو متقی لوگاں نال محبت ہے کنہ لوگاں نال متقی بولو دوجے چپ رہو کنہ نال اللہ نو محبت ہے تھوڑی لگ دیو تھوڑی قربی صفت بیان ہو رہی ہے تو ہم تو خوش ہو جانا چاہیے خوش ہو کے تو ہمیں دلوں آواز نکلنی چاہیے ماشاءاللہ تھی سارے متقی بیٹھے ہو تقوی تو ہمیں دلوں کے اندر تے رب تو ہم اپنے گھر چ لے کے آیا ہے رب یہ توفیقاں عطا کرتے رہے اور ذرا اللہ فرماتے میں ان اللہ یحب المتقین اللہ نو متقی لوگاں نال محبت ہے اللہ محبت کر دے میں انہاں لوگاں نال جڑے پرہیزگار نے اللہ پسند کر دے میں انہاں لوگاں نو جنہاں لوگاں نے اپنے اندر پرہیزگاری اختیار کر لئی جنہاں نے اپنے اندر تقوی اختیار کر لیا اور تقوی جنوں آندے نے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ فرماتے ہیں اے لوگو جنہیں ایمان لے آئے ہو غور کرنا اللہ نے مخاطب کیتا ہے اللہ نے آواز دیتی ہے تے اپنے مومن بندیاں نے آواز دیتی ہے کیونکہ اللہ جانتے ہیں کہ میری گل منن والے نے تے مومنی بندے میں فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ لوگو جڑے ایمان لے آئے ہو اللہ دے کولو ڈر جاؤ جویں او دے کولو ڈرن دا حق ہے ولا تموتن الا وانتم مسلمون تانوں موت آئے تے اس حال دے اندر آئے کہ تسی مسلمان پکے تے سچے ہو مسلمان دی حالت دے اندر تانوں موت آئے اور قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماندے میں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اور ذرا غور کرنا اللہ فرما رہے ہیں متقی پرہیزگار کنوں کہتے ہیں
کہ جڑا اللہ دے ڈر دی وجہ تو گناہاں تو پرہیز کر لیندا ہے اللہ دا ڈر او دے دل دے اندر آ گیا حرام کھان تو پرہیز کردا اللہ دا ڈر دل دے اندر آ گیا اللہ دا خوف دل دے اندر آ گیا او بندہ اللہ دیاں نافرمانیاں تو پرہیز کردا ہے اللہ دا ڈر دل دے اندر دل دے اندر آ جائے والدین دیاں نافرمانیاں تو پرہیز کردا ہے جس دل دے اندر اللہ دا ڈر تے خوف آ جائے او لوکاں دے حق تلفی کرن تو پرہیز کردا ہے جس دل دے اندر اللہ دا ڈر تے خوف آ جائے او کھانا پرامن دے حق کھان تو پرہیز کردا ہے متقی پرہیزگار آدمی نو کہندے نے جدے دل دے اندر اللہ دا ڈر تے خوف آ جائے تے اللہ دے ڈر تے خوف دے وجہ تو بندہ گناہاں نو ترک کر دیندا ہے بندہ اللہ دیاں نافرمانیاں کرن تو پرہیز کردا ہے جویں کوئی بندہ بیمار ہو جائے نا تے ڈاکٹر اونوں دسدے نے بلا چیز نہیں کھانی اس چیز تو تانوں پرہیز ہے او بندہ ڈردا ہے خوف کردا ہے اگر میں اس چیز تو پرہیز نہ کیتا بیماری بدن دا خدشہ ہے بیماری بڑھ جان دا خطرہ ہے او بیماری دے بڑھ جان دے ڈر دے خطرے دے وجہ تو او حلال چیزاں نو ترک کر دیتا ہے جنہ چیزاں کو طبیب نے منع کیتا انہاں چیزاں تو مڑ جاتا ہے او انسان ذرا غور تے کرنا بیماری دے ڈر دی وجہ تو بیماری دے وجہ دے خطرے دی وجہ تو حلال اللہ دیا حلال کردہ چیزاں تو رک جانا ہے اللہ دیا حلال کردہ چیزاں نو چھوڑ دینا ہے پھر اللہ دے ڈر تے اللہ دے خوف دی وجہ تو اللہ دیا حرام کردہ چیزاں تو کیوں نہیں مڑدا اللہ دے حرام کردہ چیزاں تو کیوں نہیں ڈردا اللہ دے کول ڈر کے اللہ دیا منع کیتا رسول دیا منع کردہ چیزاں تو کیوں پرہیز نہیں کردا آویدنا اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں ان اللہ یحب المتقین پرہیزگاری اپنے اندر پیدا کر لے آؤ اختیار کریے پرہیزگاری لو آؤ اپنے اندر اللہ دا ڈر پیدا کر لئیے تے اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں اے مومنو اگر تسی اپنے اندر پرہیزگاری اختیار کر لو گے اللہ دے ڈر تے خوف دی وجہ تو اللہ دے اس دے رسول دیا منع کردہ چیزاں تو بعد آ جاؤ گے تے میں تانوں پسند کر لواں گا میں تانوں اپنا بیلی بنا لواں گا میں تانوں اپنا یار بنا لواں گا میں تانوں اپنے محبوب بندیاں دے اندر شامل کر لواں گا میں تواڈے نال محبت دا اپنے قرآن دے اندر اعلان کر رہا ہاں ان اللہ یحب المتقین آؤ اللہ دا ڈر تے اللہ دا خوف کنوں کہندے وے پرہیزگاری کنوں کہندے وے حضرت ابو مرثد غنوی رضی اللہ تعالی عنہ اسلام قبول کر لیندے وے اللہ دے پاک نبی علیہ السلام پوچھدے نے ابو مرثد دس نہ تیرے کم کی سن آندے نے اللہ دے رسول کی دساں کدی راما دے اندر کسے نوں لٹ لیا کدی کسے دا چگا لٹ لیا اللہ دے پاک نبی فرماندے نے ابو مرثد پہلے تے تو چوریاں کردا سا او اللہ دی نافرمانی دے اندر سے ہن اسی تینوں تیری ڈیوٹی چوری کر دی لاواں گے پر پہلو تو اپنی مرضی نال کردا سا ہن اللہ دے رسول دی مرضی نال کرے گا حضرت ابو مرثد رضی اللہ تعالی عنہ عرض کردے نے اللہ دے رسول دی حکم ہوے تے حاضر اللہ دے نبی فرماندے نے ابو مرثد یار گل اے وے مکے دے اندر ماڑے ماڑے غریب لوگ مکے دے اندر قیدی میں راتاں نوں انہاں نوں چوری
کرنا قیدا انہاں دیاں جو چھڑانا ہے حضرت ابو مرثد دا پہلی کام سی کدی کسے دا چگا لوٹ لیا کدی کسے دا تالا توڑ دیتا کیڑا مشکل سی حضرت ابو مرثد رضی اللہ تعالی عنہ فرماندے ہوئے کہ رات دن بھر رکی کردہ جسوسی کردہ کتھے مسلمان کوئی کہتی ہے فرماندے میں رات میں دروازہ توڑ کے وہ کہتی مسلمان اگر تے انہوں پہ بیڑیاں لگیاں ہوندیاں ہاتھ کڑیاں لگیاں ہوندیاں فرماندے میں اپنی کنڈ تے انہوں اٹھا کے مکے جو باہر لے آ کے اوہدیاں بیڑیاں توڑ دیندہ اوہدیاں ہاتھ کڑیاں توڑ کے تے مدینے دا رائی بنا دیندہ آگے گلے ذرا غور کرنے والی گلے جیڑا میں اصل بات تینوں سمجھانا چاہنا متقی کنوں کہتے ہوئے پرہیزگار کنوں کہتے ہوئے حضرت ابو مرثد اسی طرح مکے دے اندر جڑے غریب قیدی نے انہاں نوں چھڑا رہے نے رولا پہ جاندا مکے دے اندر اور دن بدن ساڈے قیدی گھٹدے جا رہے نے پتہ کرو کون آدمی ہے ایک دن ابو مرثد رضی اللہ تعالی عنہ ایک مسلمان نو قید تو آزاد کرن واسطے دیوار تے چڑھے ہوئے اور مکے دے اندر جدو اسلام قبول نہیں کیتا جدو جاہلیت دا دور ہے حضرت ابو مرثد دی ایک عورت دے نال ہیلو چل دی سی حضرت ابو مرثد رضی اللہ تعالی عنہ جدو دیوار تے چڑھے نا اس عورت نے ویکھیا تے کہنے لگی ابو مرثد رات دیاں تنہائیاں میں تے تینوں تلاش کر دے رہے میں تے تیریاں محبتاں دے اندر تیرے قصیدے پڑھن والے ابو مرثد آجا میں رات دیا تے گھر دے اندر بھی تنہا ہو حضرت ابو مرثد فرماتے نے بی بی میں کلمہ پڑھ لیا ہے میں اللہ دے نبی دا مرید بن گیا وا میں نبی پاک دا مرید بن گیا وا تے جیڑا مومن اللہ تے اس دے رسول دے اوپر ایمان لے آوے جیڑا اللہ دے نبی دیاں مریدیاں اختیار کر لوے اوے کم کردا اے سن نوجوانا دعویٰ کرنا محبت رسول دا دیکھ لے ابو مرثد گلوی کافرہ عورت دی عزت تے ان ہاتھ پان واسطے تیار نہیں تو اج عزتاں پیا لٹنا اپنے مسلماناں دیاں عزتاں نو داغدار کری آونا ہے دیکھ لے اے پرہیزگاریا اینو آندے نی تقوی اے نی متقی لوگ نے حضرت ابو مرثد فرماندے نے اے بی بی اتقی اللہ بی بی اللہ دی پناہ اللہ دے کولو ڈر جا اللہ دے کولو ڈر جا دیکھ لے حضرت ابو مرثد گنوی رضی اللہ تعالی عنہ رات دا اندھیرا ہے اور ویندا کوئی نہیں پر کون ویندا بولو کون ویندا اللہ ویکھن والے ذات ہے حضرت یوسف علیہ السلام نے اور عزیز مصر دے گھر دے اندر میں بند کمرے میں تے زلیخا کہندی ہے قالت حیت لک اے یوسف ذرا میرے وقت تک نا یوسف میرے وقت تک اج تک بھی ہوندا بے شک اسی تے اگے یہ چاہتے سن نا حضرت یوسف ویکھ لا حضرت یوسف علیہ السلام فرماندے نے بی بی قال معاذ اللہ بی بی اللہ دی پناہ پرہیزگاری اینو آندے نے گناہ دا موقع بھی ہوئے بیٹا بھی کوئی نہ ہوئے پھر بندہ اللہ دے ڈر دی وجہ تو گناہ چھڈ دے اینو پرہیزگاری آندے نے
جنہیں دل دے اندر پرہیزگاری کوئی نہیں، آؤ نہ ذرا اور پرہیزگاری اللہ دے ڈر دی وجہ تو گناہاں نو چھوڑنا۔ اللہ دے پاک نبی علیہ السلام نے اس دے نقصانات بیان کیتے، جڑے اللہ دے ڈر دی وجہ تو گناہاں نو نہیں چھوڑ دے، جڑے پرہیزگاری اختیار نہیں کر دے۔ اللہ دے نبی فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا، کچھ لوگ ایسے ہوں گے انہاں دیاں نیکیاں تہاماں پہاڑاں دے برابر ہون گیا، انیاں نیکیاں اللہ دے نبی فرماتے ہیں انہاں نیکیاں دا کوئی مل بھی نہیں پوے گا، انہاں نیکیاں دا جدوں وزن کیتا جائے گا تے بالکل وزن نہیں نکلے گا۔ اللہ دے نبی جی کون اے بدبخت لوگ نے فرمایا کہ او بدبخت نے جڑے لوگاں دے سامنے تے بڑے نیک بندے سن، لوگ ویندے نے تے بڑے متقی بنن دیاں کوشش کردے نے، جدوں تنہائی ہوندی سی تنہائی دے اندر اللہ دیاں نافرمانیاں تو نہیں سر ڈریا کردے، اللہ دیاں نافرمانیاں نہیں سر چھڈیا کردے، گناہاں نو تنہائیاں دے اندر نہیں سر چھوڑیا کردے، وہ تنہائیاں دے اندر گناہاں نو چھوڑنا اے پرہیزگاری جے۔ تنہائی دے اندر بندہ اللہ دے کولوں ڈر کے گناہ نو چھوڑ دے، اینو پرہیزگار آندے جے، اینو متقی آندے جے، جتے کول قدرت بھی ہوئے طاقت بھی ہوئے ظلم و زیادتی دی اللہ دے کولوں ڈر کے اپنی طاقت دا استعمال نہیں کردا، ظلم و زیادتی تو پرہیز کردا ہے، اینو متقی آندے جے۔ ماں باپ دیاں نافرمانیاں تو ڈر جا بچدا اللہ دے کولوں ڈر کے، اینو متقی پرہیزگار آندے جے۔ جدوں اے خوبیاں بندے دے اندر آ جان گیاں اللہ فرماندے نے ان اللہ یحب المتقین، اللہ فرماندے نے متقی لوگاں نال میں محبت کرنا وا، متقی لوگاں نو پسند کرنا وا۔ آسن کنو متقی آندے نے نوجوانی بسرے دا نوجوانی، بسرے دا نوجوانی سفر دے اندر جا رہے ہیں، سفر دے اندر چلدیاں رات پہ جاندی ہے، رات دا سناٹا چھا جاندا تے نال دے ساتھی سو جاندے نے۔ اے ہن عامر بن عبداللہ تمیمی رحمت اللہ علیہ اپنے ساتھیاں جو اٹھے میں تے جنگل دے اندر چل دے جا رہے ہیں، ایک نوجوان ویکھدا ہے کہ عامر بن عبداللہ اٹھ کے علیحدہ ہو گیا میں، وہ آہستہ آہستہ پیچھے چلنا شروع ہو جاتا ہے۔ حضرت عامر درختاں دے جھنڈ دے اندر چلے گیا، جدوں محسوس کیتا ہن مینوں کوئی نہیں ویندا، اوتھے جا کے اللہ اکبر کہہ کے نماز شروع کر لیندے نے، رات دا قیام کر لیندے نے، کدی اٹھیا کر راتاں نوں تے اپنے رب دے سامنے کھڑا ہویا کر، واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی، سونے سچے رب اگے رونے دی، میں صدقے اس رلانے تو رب دے دیدار دیوانے نو پد خیر ملنگ مستانے نو۔ آنا ذرا راتاں نو اٹھیا کر، اپنے اللہ نو منایا کر جدوں کوئی نہ ویندا ہوئے۔ حضرت عامر رضی اللہ تعالی عنہ رحمت اللہ علیہ رات بھر کے عام دے اندر گزاریا، اللہ دے ذکر اذکار دے اندر رات بھر گزارے، اور صبح ہون لگے تے حضرت عامر نالے رو رہے تے نالے اپنے رب دے اگے کہہ رہے، اپنے رب دے نال گلاں میٹھیاں پہ کر دے آندے نے اللہ صبح ہو گئی اور لوگ اپنے رزق دی تلاش واسطے چل پہل کرن واسطے نکل پے، اے میرے اللہ لوگ رزق دی تلاش اندر نکلے نے، اللہ جیڑا کرو نکلدا تو انہوں رزق بھی دے دینا وے، اللہ جیڑا محنت کردا تو انہوں او دا پھل بھی دے دینا وے، اللہ جیڑا مزدوری واسطے نکل
کردا پیا اللہ لوگ بھی نکلے نہیں تے صبح ہو گئی اللہ جیڑا جیڑا جس طرح دے اندر نکلدا ہے خواہشاں نوں تو پورا کرنے والا ہے اللہ ضرورتاں نوں تو پورا کرنے والا ہے اللہ میری ضرورت ہی میرے گناہاں نوں معاف کر دے اللہ میں تیرے کولوں دنیا دا مال نہیں منگدا اللہ میں دنیا دے خزانے تیرے کولوں نہیں منگدا اللہ میں تیرے کولوں منگنا وا تے تیرا فضل تے تیری رحمت دا سوال کرنا وا اینو اندے نہیں متقی اے پرہیزگار لوگ نے ایران پتہ ہو جاتا ہے حضرت عمر رحمت اللہ علیہ بڑا جوان دلیری نہ لڑدے میں پہ حضرت عمر جدو جوان دلیری نہ لڑے جنگ فتح ہو گئی ایران سے فتح کر لیا اور حضرت عمر دے ہاتھ دے اندر ایک ایسا مٹکا آ جاتا ہے جس مٹکے دے اندر جواہرات بڑے ہوئے اور جنہ میں مال غنیمت ہے اور سارے مال غنیمت دے نالو اے مٹکا سارے جیڑا کہ زبردست نظر آ رہی ہے سارے دی نظر اس مٹکے والے کہ مالے غنیمت دے اندر تے سونے دے کنگن بھی پہنے مالے غنیمت دے اندر تے کیسر و کسرا دے کنگن موجود نے سونے موجود نے لیکن لوگوں کو نہ بل نظر ہٹا کے اس مٹکے وال پہ دے ایک نوجوان ویکھدا پیا کہ بندہ مٹکا لے کے تے جا رہا ہے حضرت عمر نے جتھے مال غنیمت پہ ہے جا کے اوتھے مٹکا رکھ دیتا ایک وچوں نوجوان کہندا یار میں دا جائزہ دے لواں کہ کنا کو متقی کنا کو پرہیزگار ہے آندا عمر یار تو بڑی جدوجہد کے تے جہاد دے اندر تو بڑا لڑائی کی تے اے جڑا مٹکا ہے دے اندر بڑے جواہرات تے بڑے ہیرے موجود نے یار وچوں کوئی اپنے واسطے رکھ لیندا کوئی نشانی دے طور تے رکھ لیندا کوئی تمغے دے طور تے اپنے واسطے رکھ لیندا حضرت عمر فرماندے نے او گل سن نوجوانا اللہ دی قسم ہے اے خزانے جڑے نے مٹکا کیے ہیرے جواہرات کے اے شاہ ایران دے جتنے بھی خزانے نے انہاں سارے خزانیاں دے میرے ہاں اتنی بھی قیمت نہیں جتنی ایک کٹے ہوئے ناخن دی اہمیت ہوتی ہے ایک کٹے ہوئے ناخن دے مطابق بھی اہمیت نہیں میرے نوجوان ساتھیوں جدو بندہ اپنے دل دے وچوں دنیا دے لالچ کر لیندا ہے جدو بندہ اپنے دل دے وچوں دنیا دے لالچ ختم کر لیندا ہے پھر اللہ او دے دل دے اندر پرہیزگاری پیدا کر دیندے نے او دے دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاتا ہے پھر او اللہ دے حکماں نوں اہمیت دیندا ہے دنیا دے مال نوں اہمیت نہیں دیندا اور انہاں دے بارے اللہ فرما رہا ہے ان اللہ یحب المتقین اینو آندے جے متقی کہ اللہ تے ڈر تے خوف دی وجہ تو تنہائی ہوئے گناہ کرن تے بندے کی طاقت بھی ہوئے لیکن نہیں کردا کیوں نہیں کردا اللہ دا دل دے اندر ڈر جو آ گیا ہے مومن بن گیا متقی بن گیا اور دوسرا بندہ اللہ جدے نال محبت فرماندے نے جڑے بندے نال اللہ پیار کردے نے دوسری خوبی اللہ فرماندے نے ان اللہ یحب المتوکلین اللہ فرماندے نے واللہ یحب المتوکلین اللہ فرماندے نے کہ اللہ رب العالمین ان اللہ یحب المتوکلین اللہ محبت کر دے نے تے توکل کرنے والے تے کر دے نے میں ترتیب کو اس طرح بھی لائی ہے کہ جنہیں اندر سب تو پہلی خوبی ایمان والی آئی
ایمان بھی ادو بنتا بندے کا جدو بندے کے اندر پرہیزگاری آ جائے. ہوں عقیدے کی بات آئی کہ جنہیں اندر توکل آ جائے اللہ وہ بھی محبت کر دے. آپ ایک ذرا غور کرنا توکل کنوں کہندے ہیں, اللہ دے اوتے بھروسہ کرنا کنوں کہندے ہیں, اللہ دے اوتے بندے دا یقین کنوں کہندے ہیں. حضرت موسیٰ علیہ السلام نے اللہ رب العالمین دا دشمن فرعون سامنے میں ادھر حضرت موسیٰ علیہ السلام میں فرعون نے جادوگراں نوں بلا لیا. جادوگر آ گیا, انہاں رسیاں سٹیاں تے سپ بن گیا. حضرت موسیٰ علیہ السلام ویکھدے نے پے تے آندے نے اللہ اے جادوگر نے نہ رسیاں سٹیاں میں تے اے سپ بن گیا میں. اللہ فرماندے نے موسیٰ تو اپنا سوٹا سٹ دے. یہ آخیا ہوں سپ سامنے ہوئے سوٹا سٹی جا کے پھڑی گئے. کیوں جڑا میں نقطہ سامنے تو آگے رکھنا چاہنا, سپ سامنے ہوئے بندہ سوٹا پھڑتا ہے یا ہاتھ وچوں نہیں سٹدا پھڑے گا نا. لیکن حضرت موسیٰ علیہ السلام دا اللہ دے اتنا توکل ہے, رب نے فرمایا موسیٰ سوٹا سٹ دے. اے نہیں آکھیا کہ اللہ انتے سوٹے دی لوڑ ہے تو آنا پیا سوٹا سٹ دے ہے جویں تے ساڈے ہلے بہانے نے. نا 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 اینا اللہ دے اوتے توکل تے بھروسہ ہے. حضرت موسیٰ علیہ السلام نے ذرا بھی دیر نہیں لائی, اللہ دا آرڈر آیا, ظاہری اسباب تے بھروسہ نہیں کیتا, ظاہری اسباب تے توکل نہیں کیتا. حضرت موسیٰ نے سوٹا سٹ دیتا تے سوٹا زہا بن کے انہاں دے سارے رسیاں جڑے سپ بنے ہن سارے نوں کھا جاتا ہے. حضرت موسیٰ نے توکل کدے پہ کیتا ہے, کدے تے کیتا ہے, اللہ دے اوتے توکل تے بھروسہ کیتا ہے. ہن جدوں اللہ تے توکل کر لیا, اللہ تے بھروسہ کیتا ہے, پھر ایدا رزلٹ کی نکلیا, پھر اللہ رب العالمین نے ایدا جیڑا کہ فائدہ کی پہنچایا. حضرت موسیٰ علیہ السلام نے جدوں سوٹا سٹیا او ازدہا بن کے تے دوسرے جننے بھی جادوگر سن انہاں دیاں رسیاں نوں سپاں نوں کھا جاندا ہے تے جادوگر پہ ویندے نے. اللہ فرماندے نے وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ قَالُوا آمَنَّا بِرَبِّ الْعَالَمِينَ. اور جڑے فرعون نے جادوگر بلائے سن نا, فرعون نے اپنے حکومت سلطنت دے وچوں وی جادوگراں نوں اکٹھا کیتا, جتوں تک اودی جناب اعلان ہویا جادوگر جمع ہو کے آ گیا. جادوگر پہلو جمع میں تے جادوگر تو پہلو کہہ رہا میں فرعون گل اے کہ اگر ساڈا جادو کامیاب ہو گیا تے سانو انعام کی دے گا. تے فرعون آندا وَإِنَّكُمْ لَمِنَ الْمُقَرَّبِينَ, اور تانوں میں اپنا وزیر مشیر بنا لواں گا. سمجھ لو یہ بھی رب دا قرآن ہی سننا ہے. جتنے رب دے قرآن دیا آوازاں ہون رب دی مخلوق اوتھے سکون محسوس کر دی. اللہ اللہ. حضرت موسیٰ علیہ السلام نے مقابلے دے اندر آن والے جادوگر پہلوں کے کہہ رہے ہیں اگر اسی کامیاب ہو گیا تے سانو انعام کی دو گے. آپ دیکھنا ذرا غور کرنا, فرعون آندا میں تانوں اپنی حکومت دے اندر اعلی عہدہ دے دواں گا, تانوں اپنے مقربین چوں بنا لواں گا. ہن جدوں اللہ دے اوتے توکل حضرت موسیٰ نے کیتا, اللہ دا حکم من کے سٹے آئے. حضرت موسیٰ علیہ السلام دے اس آسے نے ازدہا بن کے فرعون دے جادوگراں دے جادو نو ختم کر دیتا. تے وہ جادوگر
چڑھیا تے کہندے نے اسی رب العالمین دے اتے ایمان لے آئے ہاں. ایک کادا رزلٹ نکلیا نبی واسطے اور بھی ساری جدو جہد اور بھی ساری کوشش اور نبی دی ساری کمائی اس بات پہ ہوتی ہے کہ لوگ اللہ دے اتے ایمان لے توکل کیتا اللہ دے اتے اللہ نے فتح بھی عطا کر دیتی ہے جو انہوں نے مومن بھی بنا دیا. یہ مومن بنے نے ایمان ہونی میں آئے میں تو فرعون آندا میری اجازت تو بغیر تسی ایمان لائے ہو. سنو لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ ثُمَّ لَأُصَلِّبَنَّكُمْ أَجْمَعِينَ. آندا تسا میری اجازت تو بغیر ہی ایمان لے آندا میں تے موسیٰ نوں مٹانا چاہتا ہوں تسی بھی نال ایمان لائے ہو. سنو میں تانوں انج کراں گا تہاڈا سجا بازو کٹ دیواں گا کھبا پیر لت کٹ دیواں گا جے کھبا پیر کے سجی لت کٹاں گا کھبا ہاتھ کٹ دیواں گا. ثم لأصلبنكم أجمعين. اس دعوت دین دے بعد میں تانوں سارے نوں سولی تے چڑھا دیواں گا. ہن انہاں نے حضرت موسیٰ دا توکل ویکھیا تے اے بھی آندے نے قالوا انا الى ربنا منقلبون. اور فرعون تیرا سانوں کوئی ڈر نہیں ہو بازو کٹے جاندے نہیں کٹ لے ساڈے ہاتھ پیر کٹے جاندے نہیں کٹ لے سولیاں تے چڑھا نہیں چڑھا لے اسی اپنے رب تے ایمان لے آئے ہو تے چھڈ نہیں ہو سکدے. سامنے سلاواں نے سامنے سولیاں نے پر ایمان چھڈیا. کیوں نہیں چھڈیا؟ توکل اللہ دے اتے وے اللہ دے اتے بھروسہ ہو گیا. ساڈا تے توکل اللہ تے اینا کوے کسے دے کوئی پیسے کہتے ہیں پر 10 روپیے دے کے نا سیدھے پیر رکھ دیتے اے وے ساڈا ایمان. اینا کو ساڈا رب دے اتے توکل ہے. بھروسہ ہونا چاہیے کہ جنہیں رب نے پیدا کیتا رزق دے گا. کوشش کرو محنت کرو اے اندر کوئی حرج نہیں کیونکہ اللہ کا بھی یہ حکم ہے. لیکن توکل کدے تے کرنا ہے بھروسہ کدے تے کرنا ہے. اور ساڈے ویکھنا لوکاں دا کسے دا بھروسہ کسے اٹ دے اتے ڈگیا پیا کسے دا درخت دے اتے ڈگیا پیا آندا اے درخت جناب بڑی پہنچی ہوئی سرکار ہے. ساڈا تے درختاں دے پتیاں دے اتے بھروسہ او دے پھلاں دے اتے بھروسہ. آندا بی بی اولاد نہیں ہوئی چلنا حق بو ٹر جا اوتے جا کے بیری دے تھلے کپڑا بچھا دے. جب بیر ڈگا پتر ہو جائے گا جب پتا ڈگا تے تھی ہو جائے گی. اے درخت دے تھلے اپنا کپڑا بچھا لے اتوں کوئی پتہ ڈگ پیا تے تھی مل جائے گی پتر مل جائے گا. اور میں آخیا تو اینا دے درباراں تے جا کے پتے ڈگن دیاں گلاں پیا کرنا اساں درخت ہی اللہ دی رحمت نال وڈ دتے ہیں. اور چھٹ توکل کر بھروسہ کر اور ذات دے اوتے کر. وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها. اللہ فرماندے نے او جان انسان ذرا جانوراں ول تے ویکھنا انہاں دا بھروسہ کنا اتے ہی بولو جنہاں دا بھروسہ توکل اللہ تے بولو. اللہ فرماندے نے جانوراں ول غور کرنا
انہاں دا توکل کدے تے انہاں دا بھروسہ کدے تے اللہ انہاں نوں بھی رزق دین والا کہ تانوں بھی رزق دین والا رزق دے اندر نرا مال ہی نہیں دولت ہی نہیں اولاد بھی اللہ دی طرف انسان واسطے اپنی مخلوق واسطے رزق ہے اولاد بھی رزق دے اندر اللہ نے شامل کیتی ہے اور مال بھی اللہ نے رزق دے اندر شامل کیتا ہے اوے آ دیکھ لے کوئی جانور بھی کبھی اولاد منگن واسطے رب دا در نہیں چھڈدا اپنے رزق دی تلاش واسطے رب دا در نہیں چھڈدا وہ انسان کو رب دا ہو کے مخلوق رب دی ہو کے انسان ہو کے رب دے در نوں چھڈ کے در دیاں خاکاں پیا چھاڑنا ہے آجا رب دے اوتے توکل کر لے جدوں اللہ دے اوتے توکل کر لویں گا اللہ دے اوتے بھروسہ کر لویں گا پھر اللہ فرماندے نے ان اللہ یحب المتوکلین اللہ دے اوتے بھروسہ کرنا ہے اللہ دے اوتے توکل کرنا ہے جس چیز دی حاجت ہے جس چیز دی ضرورت ہے نہ کسے جادوگر دے کول جانا نہ کسے دربار دے کول جانا بلکہ کدے کول منگنی ہے بولو کدے کول منگنی ہے اللہ دے کول منگنی ہے تے اللہ عطا کرنے والے ہیں کیونکہ او خالق ہے اور دانے پھن کے زمین وچ بھونے کیوں دانے پھن کے زمین وچ بھونے کیوں حال شور زمین وچ چونے کیوں دھن چھڈ کے تے پوچھل چونے کیوں پڑھ لا الہ الا اللہ اللہ فرماندے نے میں سات مارا آپ سوالی نو دے ماتان نہ موڑا خالی نو کیوں چھڑائی میرے در آگی نو پڑھ لا الہ الا اللہ او بجے شب بجے پیاس نہ شبنم چویا تھی بجے پیاس نہ شبنم چویا تھی بابا پھٹ کیوں لبنا ٹویا تھی آنا اپنے رب دے کولو منگنا ان اللہ یحب المتوکلین اللہ فرماندے نے میں انہاں لوگاں نوں پسند کرنا جڑے اللہ دے اوتے توکل تے بھروسہ کردے نے اللہ دے اوتے ایمان تے یقین رکھدے نے اور توکل کرن والیاں دیاں خوبیاں کی نے اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اللہ فرماندے نے جڑے اللہ دے اوتے توکل کرنے والے نے جڑے اللہ دے اوتے بھروسہ کرنے والے نے او اللہ دیاں آیتاں نوں سن دے وی نے تے پڑھ دے وی نے واجلت قلوبہم جدوں اللہ دا ذکر سنتے ہیں تے انہاں دے دلاں دے اندر وجل آ جاندا ہے انہاں دے ایمان دے اندر حرارت پیدا ہو جاندی ہے انہاں دے ایمان اندر قوت پیدا ہو جاندی ہے جنہاں دا اللہ دے اوتے توکل ہوندا اللہ انہاں دا ایمان مضبوط کر دیندے نے آؤ پہلا پیغام اپنے اندر تقوی پیدا کر رہی ہے دوسرا پیغام